تیری کھدر زمین پر اے کربلا، تیری کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا رستم رباب کا۔ اب میں ملتمس ہوں بابا سید نجم الحسن صاحب سے کہ وہ آئیں اور اختتام مجلس پہ گہوارائے باب الحوائج شہزادہ علی اصغر علیہ السلام برآمد کو آئیں۔ مومنین بعد محمد و آل محمد بلند تر صلوات۔ بس ٹھیک ہے۔ نعرہ تکبیر، آواز بلند، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اور محمد و آل محمد بلند تر صلوات۔ التماس سے دعا برے حجت خدا امام زمان علیہ السلام۔ ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی ابائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقیدا وناصرا ودلیلا وَإِنَّ حَتَّى تُسْكِنَهُ أَرْضَكَ طَوْعًا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمۃ الزہرا۔ جی میں بی بی لے کے صلوات ہے، سارے مل کے صلوات پڑھو۔ اللہم بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ بحق۔ اللہ عبادت قبول فرما، مومنین دی حاضری قبول فرما، مومنین دے نیک ارادے پورے فرما، ایک ایک قدم دے بدلے اجر کثیر عطا فرما۔ سیدہ دے صدقہ جملہ مومنین حاضرین چودہ دے منن والن دی جتنی نیک دعائیں پوری فرما، اس طرح قیامت تک آباد اشارت فرما۔ سیدہ صدقہ بانیان نو اجر کثیر عطا فرما، جس قسم دی کوئی محنت کر رہے ہیں ہیلپ کر رہے ہیں مالک قبول فرما۔ سیدہ دے صدقہ ہون جلوس شروع ہو گئے، ہر جگہ تے خیر و فیت نال گزرے، ماتمی حلقے شبیہات عزادار نوے خان مولا دے مدہ مالک سارن دی حفاظت فرما۔ لکھان دی حکا دعائے وارث تا ظہور فرما، زیارت دے قابل بنا، زیارت تو مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو سارے حضرات۔ ایک نام ہوندہ ہے، ایک لقب ہوندہ ہے، ایک کنیت ہوندی ہے۔ میں مجلس شروع کر دیتی جناب، میں پھر عرض کراں توجہ بھائی، صرف ویکھن والی تکلیف اگو تھوڑی مرضی، بس صرف یہ کوشش کرنی ہے تھوڑی آنکھ میری آنکھ چوسی تو میں مطمئن ہو سا۔ ایک نام ہوندہ ہے، ایک لقب ہوندہ ہے، ایک کنیت ہوندی ہے۔ نام والدین رکھ دیں، نام والدین
رکھ دین انہاں تے واجب نہ رکھن بچے دا نام صرف والدین رکھ سکتے ہیں چاچا ماما نہیں رکھ سکتا شرعی طور تے مشورہ دے سکتا ہے کہ یہ نام مینوں اچھا لگتا ہے اگر والدین نو اچھا لگے تو یہ رکھ لو ورنہ اپنی مرضی تے نام بچے دا والدین رکھ دین اگوں میرا مولا فرمائندے والدین تے واجب ہے کہ اپنے بچے دا نام سونا رکھیں میرا چھیواں آقا فرمائندے سونا تو وہ ہوندے جڑا 14 نال ملا کے رکھو جی بسم اللہ جی کائنات سونے نہ تے میرے 14 دن جی سونا نہ وہ ہوندے جڑا 14 نال ملا کے رکھو ایویں بچے دا نام والدین رکھ دین میرے 14 دا نام خود خدا رکھے جڑے بندے بول پے میں کمولا دے پاک ممبر دی قسم والدین جداں بھی اپنے بچے دا نام رکھیں اپنے نام نال نام ملا کے رکھ دین 14 دا نام خدا رکھا ہے اپنے نام نال ملا کے نہیں اپنے ناماں دے وچوں نہ رکھے ہے مہربانی جناب نا سونے رکھو نا ساڑے نال ملا کے رکھو اگو میرا مولا فرمائندہ جڑا ساڑے نال ملا کے رکھنے نا وقت بولایا بھی احترام نال کر بندے تے درجے احترام نال وقت دن وہ بندہ محترم بن ویندے جڑا سب دا احترام کرے جڑے بندے میری گل سن دے پہ ہو میں کمولا دے پاک ممبر دی قسم میں سرکار وفا دے علم دی قسم ہے یہ ہو ہی نہیں سکتا کہ لوگاں نو بندہ ٹینشن دے کے تے آپ خوش روے یہ نہیں ہوندہ یہ میں ہے بھئی بچان دا نا آئیمہ نال ملا کے رکھنے تا پھر احترام نال بلاؤ ایک میسیج سنیہ پیغام سامنے جناب دے حوالے کر رہے ہوں اگر وضو ہے تے علم نو ٹچ کرنا ہے میرا توسل سرکار وفا نہ لے جی اگر باوضو ہو تو پھر ہاتھ لاؤ اگر وضو نہیں تو پھر دور تو سلام کرو اے علم بوسا ہو گیا یہ میں حج تے سکھے ہے وہ جدے طواف کرو نا جی تے حجر اسود دا بوسا لینا پوندا جی ہر چکر تے حجر اسود دا بوسا او سبز پٹی ہے اگر حجر اسود تک علماء کرام نے آکھے حجر اسود تک نہیں نہ پہنچ سکدے رش دی وجہ تو مجبوری ہے تے نہیں پہنچ سکدے پھر اوتھے تھوڑا جہا رک کے اوتھے حجر اسود تے انج کر کے بوسا دیو ہو ویندا ہے میں وتیہ گل کیتی ہے حجر اسود دا ہو ویندا ہے علم دا کیوں نہیں ہوندا علم دا ہوئے دے عقیدے دی گل ہے این جات کر کے بوسا دے سکتے ہو باوضو ہونے تا ہاتھ لاؤنے گل یاد ہی یہ بھول گئی توجہ ہے ہاں جی بچے دا نام کون رکھ دیں والدین والدین تے واجب بچے دا نام رکھیں اگو میرا مولا فرمائیں دیں تعجب اس بچے تے جس بچے دا نام پیدا ہون تو پہلے نہیں رکھ دے تے وہ بچہ پھر بھی زندہ ہے میرا مولا فرمائندے نے بچے دا نام پیدا ہون تو پہلے رکھو یہ ان دی زندگی دی ضمانت ہے ٹھیک ہے جن بندے دی دید میرے پاس ہے بچے دا نام پہلے مولا بچے دا ہون آج دے دوری تا سہولت ہے پتہ لگ سکتے بیٹی ہے یا بیٹا اس دوری تا سہولت کوئی نہیں مولا میں جو نام پہلے رکھاں بیٹے والا نا ہووے بیٹی نام بیٹی والا رکھاں تے ہووے بیٹا جائیں بندے دی دید میرے پاس ہے میرا صادق امامی دے پاس دے کیا دے میں نو پہلے اے دسا تو کی چاہنا ہے
تو چاہتا ہے نا جو بیٹا ہوئے، جی میں چاہنا بیٹا ہوئے، میرا مولا فرمائے تو بیٹے والا نام رکھ چھوڑ، اگر بیٹی ہے بدل کے بیٹا نہ بنے، میں حجت خدا کیوں ہاں؟ سیدہ بی بی راضی، مخدوم کونین راضی. یا رسول اللہ، یا علی علیہ السلام. توجہ ہے یا نہیں؟ میں کمالہ دے پاک ممبر دی قسم ہے، میرا مولا فرمائندہ جیڑا بندہ بحث نہیں کردا وہ ساڈا نہیں. بحث کرنی چاہیے، اور بحث کسی نے شرمندہ کرنے واسطے نہیں، کچھ حاصل کرنے واسطے. آج بھی ایک بندہ لگا پہ نیٹ دے تے میں انہوں سنے وہ جی انہوں نے شرم نہیں آندی جی، عورتوں نے نال لئی ودن جی تے نال عورت مرد کٹھے تے جناب، جلوس کٹھے تے مجلس کٹھے تے جناب، انہوں نے شرم تے حیا نہیں آندا. تو مجلس تو باہر ہے، اندے رات تے تینوں پتہ لگے حیا آہدے کہ کوئی نہیں. تو آتے صحیح جائیں بندے دی دید میرے پاس ہے. میں کو مولا دے پاک ممبر دی قسم ہے، جیڑا بندہ ساڑھے تے فتوہ لیندہ ہے جو اے بے غیرتی کریں دن، عورتاں مرد کٹھے ہو کے جلوس کٹھے تے مجلس کٹھے، تو میں نو مولا دے نا تے رسا عورتاں مردان دا کٹھے چلنا بے غیرتی ہے، تا پھر کعبے چ کیوں ہے؟ سیدہ بھی مخدوم کونین راضی، مولا کسے دا محتاج نہیں. جی مہربانی جناب. سیدہ بی بی ہر جگہ تے تو ونڈ ہو گئی، عورتیں وکھرے تے مرد وکھرے، تے جڑا وڈا حرم ہے اللہ دا اتھے کیوں نہیں؟ اگر بندے چ غیرت ہوئے تے شرم ہوئے تے حیا ہوئے تے بندے دی آنکھی چ حیا ہوئے نا، تے اللہ بلا کے کعبے دے وچ عورتاں مرداں نو کٹھے طواف کرا کے تے اللہ تینوں سمجھائندا ہے اپنے محلے چ بھی انج ٹریا کر. سیدہ بی بی راضی، توجہ ہے جناب. جی بسم اللہ جی. بچے دا نام والدین رکھیں. ایک نام ہوندے، پہلا لفظ جڑا میں آکھے، ایک نام ہوندے، ایک لقب ہوندے، ایک کنیت ہوندی. بعض اوقات لقب تے کنیت رلا کر دین بندے. جڑی کنیت ہوندی ہے نا وہ اولاد دی وجہ تو ہوندی، جس دی اولاد نہیں ان دی کنیت نہیں. اللہ تینو مجلس دا واسطے ہر مومن دی کنیت ہووے. الہی آمین. کنیت اولاد ہے جی میں ابو الحسن ایک کنیت ہے، ابو الحسنین ایک کنیت ہے. توجہ ہے، بیٹے ہی نا تے بیٹن دی وجہ تو کنیت ہے. ایویں ہے یہ جنہاں دا میں ذکر کر رہا انہاں دا نام ہے علی. اصغر یعنی چھوٹا علی، وڈا ہوئے جڑا 13 رجب کعبے آیا ہے. جڑے ساڑھے امام انہوں دنیا تے آکے پڑھ دے نہیں، پڑھیں دن سنیں دن سنیں دا ہوئے جڑا پہلے پڑھے ہویا ہوئے. بولو ایویں ہے نا. میں مولا دے پاک ممبر دی قسم ہے، میرا مولا علی علیہ السلام 63 سال دا نہیں، صرف 3 دن دا علی. 3 دن کتھے پڑھے ہے؟ حضور دے ہتھاں تے بول کیا دے، تورات سناواں، زبور سناواں، انجیل سناواں، قرآن سناواں، کیا سناواں. آجا تینوں پتہ نہیں چلیا کون ان؟ وہ ساڑھے وانگو نہیں،
تے جیڑا بندہ ساڑھے آؤں کہا دے ساڑھے کو پرہ مرے جی ساڑھا عقیدہ ہی نہیں ساڑھے سردار جی میں ساڑھا اللہ بے مثال ہے اوہیں ساڑھے 14 بے مثال ہے او جی ای اللہ کو ودھین دن تیرا دماغ خراب ہے اسا کی میں ودھین دے ہیں او بھائی جیڑا 14 کو خدا منیں دے وہ شیعہ نہیں وہ کوئی بھائی بلائیں تی اساں خدا کو ودھاؤں کیوں تی اساں خدا کو گھٹاؤں کیوں جگنے آلے ہو میرا جملہ گھنا ہے تو میں کو نسا اساں کوئی احسان فراموش ہیں اساں اس خدا نو کیوں گھٹاؤں جس خدا سانو علی دیتا ہے مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب علی مولا علی علی مولا تو سنجیو صدا سلامت رہو میں تو دعائی کر سکتا جناب حاضر بیٹھی ہو یا نہیں جی بسم اللہ جی نام علی اصغر مانی چھوٹا یہ نام ایک ہوندہ ہے بولو اگوں القاب کوئی بھی دے چھوڑے القاب دے منالا اپنی مرضی کریں دا جی وہ کوئی بھی دے سکتا ہے القاب اے سائیں منظور حسین انہوں نے لقب جورا یہ 90% بندہ نو پتہ نہیں کہ جورا کیوں ہے وہ ہوندے منظور یہ ساڑھے ایک جٹکے حساب نال منظور تے منظورہ اگوں جورا یہ او جورا نہیں یہ جھانگ دا ایک زمیندار ہے جڑا جلسہ کریں دا ہے تے اس نے یہ سائیں منظور کوئی لقب دیتا ہے جورا جورے دا معنی کیا ہے جیڑا باز اپنے شکار نو پھڑکن بھی نہ دے اس نو جورا دن کوئی سن دے پہ ہو یا نہیں لقب آبروئے قصیدہ یہ جملہ چلتا پی ہے وہ پرسوں کسے جگہ تے انہوں نے آکھا جی تھوڑے سامنے آبروئے قصیدہ میں آکھا پھر نہ آکھیں قصیدہ کہندہ ہے مولا علی دے تو مولا علی دے ذکر دی اسی آبرو آئیں یا ذکر ساڑی آبرو ہے ساڑی زندگی چو ذکر کٹ لو تو پھر ککھ بھی نہیں بجتا بولو لقب کوئی بھی دے سکتا ہے جناب علی اصغر دے القاب ہور بھی ہیں باب الحوائج حاجتاں والا در حاجت والا نہیں حاجتاں والا در باب الحوائج جناب علی اصغر کتاب دا نائی شہزادہ علی اصغر جی تو میں عرض کر رہے ہیں باب الحوائج کتاب اللہ لکھتا ہے اکثر مجتہدان دا توسل جناب علی اصغر نال نہیں سمجھے پیچھے رہ گئے ہو اگر مجتہدان تے مشکل وقت آوے تو شبیر علیہ السلام دے علی اصغر کو لپن دن چلو اجے بھی چوپ رہے تو میں آدھرانا عقل دا اندھا اس گھر دے بارے نہ سوچیا کر جس ویڑے چو 6 ماہ دا بھی باب الحوائج ہوئے کیا مقام ہے اس گھر دا جتھے 6 ماہ دا باب الحوائج حاجتاں والا در توجہ ہے علی اصغر سرکار حاجتاں والا در جو منگو صرف اولاد نہیں جو منگو تھونو رزق کوئی نہیں رزق منگو صحت کوئی نہیں صحت منگو کوئی قیدی ہے رہائی منگو حاجتاں والا در جو ہے منگو علی اصغر کو لوں اور ہر چند دی 9 علی اصغر سرکار دی نیاز تقسیم کرو میں عمل دس رہے ہاں تیری زندگی آسان نہ ہو جاوے تو میں حسین دا ذاکر ہی نہیں
علی اصغر پاک دی نیاز ہر چن دی نو بے اولاداں واسطے بھی جو منگنا ہے ہر چن دی نو، کیونکہ 9 رجب دی آمد ہے جناب علی اصغر پاک دی، تے پھر ہر چن دی 9 تقسیم کرو، وہ جتنے مرضی تھوڑی اندر تو کوئی سختی والی گل نہیں بھی اتنی ہوئے یا اتنی ہوئے، نہیں تھوڑی ہوئے، پاکیزگی دا خیال رکھنا ہے۔ زیادہ تر علی اصغر دی نیاز شروع کرو، اور جتنیاں نیازاں ہیں انہاں ساریاں نیازاں چوں آسان ترین نیاز ہے علی اصغر دی۔ تھوڑا جہاں دودھ لے لو، ان دا سونا شربت بناؤ، ویڑے دے بچیاں نو کٹھا کر کے تقسیم کر دیو، اور یہ عمل ہے میرے مولا نے فرمایا جڑی دعا قبول نہیں ہوندی بچیاں کولو آمین نہ کھاؤ، بچے آمین آکھن تے دعا قبول ہوندی، کیونکہ بچیاں دے گناہ نہیں ہوندے، اللہ دی نافرمانی تے انہاں دا ہاتھ اٹھیا ہی نہیں، انہاں دی آمین نال دعا قبول ہوندی۔ حاضر ہو یا نہیں؟ چلو میں مزید تھوڑے جے لفظ چھوڑے ہو، بور تو نہیں کر رہے جناب؟ جس بندے دی نگاہ میرے پاس ہے علی اصغر پاک دی نیاز ہر قسم دے مسئلے حل ہو سن۔ 14 دا صدقہ کائنات کھا رہی بولو، لیکن 14 دا صدقہ کائنات کھا دے 61 ہجری تک، 61 ہجری تو لے کے قیامت تک جس دا صدقہ کائنات کھا رہی ہے اس نو علی اصغر آدن۔ سیدہ بھی راضی ہو گئے۔ چلو میں دساواں او جڑا خون ہتھاں تے لیا، توجہ صحیح، شبیر علیہ السلام نے خون لیا ہتھاں تے، ایویں زمین تو سٹن لگے، زمین قبول نہ کیتا، بولو ہو سکے کوئی شے پیدا نہ ہو سی، اگر سر چھوڑنے تے نہ ہوئے یا نہ، آسمان جو سٹن لگے آسمان بھی قبول، میری آنکھیں چک پاویں بھائی، زمین بھی قبول نہیں کیتا، آسمان بھی۔ آغا نسیم عباس رضی صاحب مالک درجات بلند فرماوے، وہ فرمیندے ہوندے ہیں یہ خون نہیں تھا، یہ کائنات کا رزق تھا۔ پھر کیا کھانے انج کریں دن، زمین قبول نہیں کریں، انج سٹیں دن، آسمان قبول نہیں کریں دن، پھر اتھا ہی بولیں انکار آسمان کو ہے راضی زمین نہیں، اصغر تیرے خون کا ٹھکانہ کہیں نہیں۔ میں صدقے تھی پڑھا، میں نے مولا دی قسم ہے جتھے بھی کوئی بندے کٹھے ہوئے نا تے سانگا تے سار ویکھے نہ تے اے فوجی حرامی آدھیاں بے باغی مارے سے اتھے آ کے گل مک ویندی، جنا علی اصغر دے کول آندے ہیں نا اس ویلے آدھے ہیں اے بھی باغی ہے، اے تو بول بھی نہ سکدا ہو سی۔ جی بسم اللہ میں نوکر شبیر دے ویڑے دا آخری سپاہی، بولو ایویں ہوندے تساں کوشش، میں تا نہیں، میں مولا معاف کرے میں اپنے واسطے نہیں آکھ رہا کہ کوشش ہوندی تھوڑی کہ آخر تے وڈا ذاکر ہوئے، مقامی پڑھا لے ہور پڑھا لے ہور پڑھا لے، آخر تے بھی وڈا ذاکر ہوئے، آخر تے وڈا آندے نا، کیڑا وڈا ہے علی اصغر جڑا عباس دے بعد آیا ہے۔ جی بسم اللہ کریم کربلائی میں ٹورین پہنچن، میں صدقے تھی پوما اصغر دی اماں پتر کو چاہی بیٹھی، آدھی بیٹھی میرا پیکا وطن ہوئے ہا تے کو منگ کے پانی پلا وہاں، امام دروازے تے آکے دے اصغر دی اماں میں نو غریب سمجھے، میرے دیکھ میں حسین سخی، میں آدھی بیٹھی ہوں میرا پیکا وطن ہوندا، میں منگ کے پانی پلاواں، میرا امام آدھے میں پیوا کے ناواں، بسم اللہ۔ میرا مولا فرمائندے جلدی نہ کر، اس واپس نہیں آونا،
آدھی ایک باری مینوں دے. امام آدھے کیوں؟ بی بی آدھی تیرا واسطہ ہے بغیرتا نال. اگر تو انج لے گئے ہوں تے اکسن ماں تو چھپا کے لے آئے. میں خود تیار کر کے دے ماں لوگوں نے پتہ چلے کہ ماں خود دیتا ہے. میری سین ٹر پئی علی اصغر دی اماں انج کر کے پتر کو چاہ کے اپنے خیمے چ بہ گئی. چھوٹے بچے تیار ماواں کریں دین. بولو پہلے پہلے پوشاک پوائیس تے پوشاک بھی اتھوں دی نہیں. وہ جڑا قاصد آیا ہے نا مدینے چوں وہ خط دے اتے لکھا ہویا جڑا علی اکبر سیرے پاوے تے علی اصغر نو اے پوشاک پوامنی ہے. میں صدقے تھی پاواں ماتمی آزاد آ رہا ہوں علی اصغر کو. قبلہ جعفر زمان نے اپنی کتاب وچ لکھا ہے عرب دے وچ ایک شہر ہے جن دے وچ ایک بڑا بہترین کپڑا تیار ہوندا ہے. وڈے وڈے لوگ وہ کپڑا پہنے ہیں سبز رنگ دا. قبلہ جعفر زمان پتہ نہیں کیویں لکھا ہے. انہاں لکھا ہے وہ چولا سبز کلر دا ہے. اس سجی سائیڈ تو تھوڑا جہا میلا ہے. اللہ اکبر. قبلہ جعفر زمان او لکھا رہی ہے جڑے اتھے ڈالا لے کے گئے ایک ایک منزل انہوں نے میٹر نوٹ کر کے چیک کیتے بھی یہ منزل اتھوں کتنی ہے. مولا درجات بلند فرماوے. جائیں بندے دی نگاہ میرے پاسے ماتمی آزاد آ رہا ہوں پوشاک پوائی. پوشاک پوامن دے بعد پتر نو کنگھی کرن لگی. وین دے قریب آوے نا اگر وین نو ذاکری سمجھے نا تو وین دے قریب آوے نا تمہید لفظ میری کوشش کرنے قبول کرنے تے تاں وین دی سمجھ آونی ہے. اے تیار کرن تو بعد میری سین کنگھی کی تھی خوشکوالین تے خوشکوال ہوئن تے کنگھی نہ چلے ماما پانی لین دین ہوندے. میں نو علمان دی قسمیں علی اصغر دی اماں والاں تے پانی لائے آئے. تھوڑی ہے کی تھی میں نے پتہ ہے تُسے سوچن لگ گئے نا جو پانی کتھوں لے آئے. میں کو مولا دی قسم ماں کنگھی کی تھی زلفاں ترٹن لگ گئیاں تے پانی دے قطرے ڈھاون لگ گئے. ایک آنسوں علی اصغر دے چہرے تے آئے. علی اصغر اکھاں کھولیں تے ماں رو کے دی لال پانی نہیں. پوشاک پوائی کنگھی کی تھی کپڑے دی تلوار بنا کے لائی کپڑے دی ڈھال بنا کے لائی مکمل فوجی تیار کیتا. جگنے آلے ہو میرا جملہ سمجھائے. مکمل تیار کر کے اصغر دی اما سجے زانو تے علی اصغر کو سمائے. اندے تے سما کے نا اپنی چادر دے ٹکڑا پھاڑے. ٹکڑا پھاڑ کے ایتھے پٹی بدی. دوسرا ٹکڑا پھاڑ کے ایتھے پٹی بدی. تیرے جگر چوہے نہ نکلے تو میں حسین نہ ذاکر کیوں ہاں. کسے ماں دی جرت نہیں جڑی انج کرے صرف کربلا والی اماں میں. تیسرا ٹکڑا پھاڑ کے میری سین پڑھے انا للہ و انا. بی بی آدھی تحت الحنق ولا چھوڑا میرا جگ تو سونا بچڑا. جی بسم اللہ میں نوکر لکھواری اکھاں. جی میں لکھواری اکھاں. تیسرا ٹکڑا جدا کر کے ماں پڑھیا انا للہ. او یار جڑے بندے نہیں رونے اے کو ساتھ دیں تحت الحنق. اے زندہ دی نہیں ہوندی. اے مرن دے بعد پتہ نہیں کتنے حوصلے علی ماں آئے جڑی جیندے دی تحت الحنق ولائیس. میں صدقے تھی پواں تیار کیتیس تیار کر کے چاہیس. شبیر علیہ السلام دروازے تے میں او جملہ جناب واسطے پڑھدا پیاں جڑا مسلے تے کم آسی. مسلے تے نماز پڑھ کے ایویں دعا نہ منگی کرو. کچھ جملے اپنے ذہن چ رکھے کرو. خود پڑھیا کرو خود رنے کرو پھر دعا منگی کرو. قبول نہ ہوئے تو میں حسین دا ذاکر ہی نہیں. یہ مسلے دا جملہ ہے. اے انج چاہے شبیر علیہ السلام ہیں اصغر دی اماں جی میں نو پتر دے. بی بی دے ایویں نہیں کیویں دے سے بھین نو بلاؤ. امام عقل ماری ہے آلیہ بھین او میں نو اصغر لے دیو.
انہوں اصغر دی اماں حق الماری ہے معصومہ تو بھی میرے قریب آ انہوں عالیہ بی بی شبیر دے قریب آئی انہوں معصومہ سین اصغر دی ماں دے کول آئی پتر نو انج چائی کھڑی ہے دھی دا ہاتھ پکڑی کھڑی ہے امام دے ہون دے آدھے ایویں نہ دے ساں ڈوہیں بھین بھیرا ہاتھ انج کرو جائیں دے جگر چوہے نکلی ہوئے بندہ جملہ سمجھے ڈوہاں بھین بھیرا وہیں میں ہاتھ ود ہے علی اصغر چاہ کے شبیر دے ہتھا تے رکھا ہے معصومہ دا ہاتھ ناب کے عالیہ دے ہاتھ تے رکھ کے آدھی میری خالی جولی میں ایویں سمجھے سا خالی جولی آئی اہم خالی جی جی سونی تیاری کر رہے ہیں بھائی سونی تیاری کر رہے میں وین دے قریبہ ونجا جی بسم اللہ ماتمی ازاد آ رہا ہوں میرے امام نے گھد ہے علی اصغر کو چاہ کے میرا آقا ٹور پین دے دی کھڑی ہے ماں ڈٹھے جگر تے آتا ہے مٹی تے بہ گئی پھر مٹی تے سم گئی پھر تڑپی گھر دے وچ کوئی بندہ روے تے جڑے نال قریب ہوئے او تسلی دین دین علی اصغر دی اماں تڑپی تے عالیہ بی بی قریب آئی انج کر کے بازو پکڑے بی بی اصغر دی اماں میرے دیکھنا اصغر دی اماں ڈٹھا ہے عالیہ بی بی آدھی ہے میرے دیکھ میری بھی جوڑی ٹر گئی صدقے یار مالک تو نے محفوظ رکھے میری بھی تے جوڑی ٹر گئی ہے نہ رو جناکھے نہ رو ای بی بی دا وین مکے اگلا وین علی دی چھوٹی دھی دا جیندے نال زمین ہلیے تے تیرا دل کیویں نہ ہلے علی اصغر دی امن دے نال علی دی چھوٹی دھی اس پاسے مونڈ لا کے دے بھر جائی جی ایک منٹ چپ کرو نا اپنی چادر نال آنسو صاف کر کے دی اصغر دی اماں میرے پاس ویکھنا علی اصغر دی اماں ڈٹھا ہے علی دی چھوٹی دھی دے میرے دیکھنا جی بی بی حکم بی بی دے میرے دیکھ جیندے نہ ہوویں نوندی بھی نہیں بویندی میرے دیکھ میں علی دی بے اولاد ہی ہاں صدقے شرما کے روے جنہ نقصان نہیں ہویا جی بسم اللہ میں نوکر آوازاں دی بی بی میں اپنے پتر نو نہیں روندی میں تھوڑے بھرا نو روندی ہاں کریم کربلا واپس ولین امام حسین روندے واپس ولین فرمیندے اصغر دی اماں جی نہ رو یہ اپنا پتر ولا گئے میں تا مدینے چو آکھے کوئی میرے نال جلے تے ٹھیک ورنہ میں کسے نو مجبور نہیں کریں دا میرا امام دے اپنا پتر ولا گئے یہ پتر گھن میں معجزہ امامت نال فوجاں ہٹے نا کوئی بندہ تینو ویک سی بھی نہیں پتر نو چاہ تو پیکے وطن ٹوروائیں تو ٹوروائیں مت میں جانا میری بہناں جانے میرا امام دے بازار جانے دربار جانے تو ٹوروائیں آواز اندھی نہیں مولا میں پتر نو نہیں روندی میں تھوڑی غربت تے روندی ہاں میرا مولا فرمیندے کیوں ہاتھ جوڑ کے آدھے سخی ایک مسئلہ یاد ہے تھوڑے نانے دی شریعت دا تھوڑا نانا جان فرمیندے جڑی چیز نو ذبح کرنا ہوئے نا پہلے اس نو پانی پلاؤ ہون جڑ گئے ہو تے میں وین شروع کر دے وہاں جی بسم اللہ جناکھے نا تیرے نانا آدھے پانی پلاؤ میرا 3 دن دا پیاس ہے جی بسم اللہ میرے کل پانی کوئی نہیں میرا امام آدھے رو نہیں میں منگداں ہاتھ جوڑ کے آدھے کہندے کول میرا امام آدھے علی اکبر دے قاتلہ کول پیر پکڑ کے آدھے نہ منگے تسا کو ہاں چھوڑے میرا امام آدھے کیوں آدھے تیری امامت دی قسم ہے جدوں اعلان ہوئے نا میدان جو علی اکبر نو برچھی کھا گئی علی اصغر پینگے دیا ڈوراں پکڑ کے اٹھی کھڑدا ہی میدان دمو کر کے آدھائی بہراوان دا بدلہ بہرا لیندن آج میں جوان ہوں وہاں تیرے قاتل کو پچھا میرے اکبر نو برچھی کی میں ماری آئی صدقے جی بسم اللہ میں نوکر میں لکھواری آکھا بے ایمیں حق بن دے بے جی میں تُسا جڑ گیا رومن واسطے جی بابا میں نوکر امام آدھے اچھا ہون اجازت بی بی یہ نہیں آکھا جو تھانو ڈا نہیں آندہ دیکھو ذاکر بھی انسان ہوندے اسیں تھاڑے وچوں ہیں اسی عرشی مخلوق نہیں ہاں ساڑھے منہ چو لفظ بھول کے کچھ بھی نکل سکتا ہے
اساں بند دے وچ ہی آوندے مجبور ہاں امام آدن لفظ امام تے مجبور لگدے ہی نہیں امام مظلوم ہوندے مجبور نہیں ہوندا مجبور ہوندے جڑا کچھ نہ کر سکے مظلوم ہوندے جڑا سب کچھ کرن دے باوجود ہی چپ ہوئے ٹھیک ہے نا جی بسم اللہ سیدہ بھی تھوڑے ترازی ہوئے جائیں بندے دی نگاہ میرے پاس یہ نہیں آکھا بے کہ تھانو چاون دا ڈا نہیں آندا نا بی بی آدھی تو حجت خدا ہے تینو کیڑی گل دا نہیں پتا لیکن جی میں میرا دل لے اونج چاہ اللہ درجات بلند کرے میرا بابا صابر حسین شاہ صاحب او آمین آنکھو چا یار او فرمینے ہونے ہیں بی بی آدھی ہے جی میں آکھا نا اونج چاہو اگر میری پردہ دار ماما بہنہ تک میرا اشارہ پہنچے ہو سکتے میں تک کسی دے پاسے نہ لے کر دی ہم آئی ہوئے بی بی آدھی اینج نہ چاہو امام پہلے علی اکبر کو بھی اینج چاہے پہلے اینج نہیں چاہیا علی اکبر نو پہلے اینج چاہے 7 قدمہ تے جا کے تے میرا امام آدھے علی اکبر دو وے کیا دن میں اینج نہیں چاہ سکتا علی اکبر دے کیوں بابا میرا مولا فرمندن تیرا چہرہ ہے سامنے تے موت دی زردی آندی ہے میرے قدم رکویں علی اصغر نو پہلے انچ آئے بی بی آدھی انج نہ چاہو جی میں آکھاؤں میں چاہو امام آدھے دسو بی بی آدھی اتھے سار رکھو اتھے سار بازوں کھلے چھوڑ دیو ایک ہاتھ تے کانڈ تے رکھو ایک ہاتھ تے زانو تلے رکھو تے بابنی فرمینے ہیں زندگی چ پہلی واری اصغر دی اماں اتنی قریب ہوئیے اے سجا ہاتھ کندھے تے رکھ کے آدھی چھاں بڑھائی ونجے جی بسم اللہ میں نوکر ایویں چاہ کے کریم کربلا ٹور پین مت بھی ازادہ روم میدان ہی چین یا دن قرآن میں لکھ دیاں دے میں نے امام دے قرآن نہیں نات قرآن دا آخری ورکے ڈاڑھا پیاس ہے ایکو پانی دیو یا دن پیاس آپ کو لگی آئی نہ بچے دا کریں دیں ای خود منگے تا دیسوں میرا امام ان چاہ کیا دے اصغر جی بابا پانی منگ دیں بابا میں انج منگاں جی میں ڈاڑی حق منگے آئی صدقے میں منگ دا میرا مولا فرمائندہ ہے جڑا پانی منگانے نا یہ پانی نہیں یہ میری گواہی ہے اصول معصوم دا معصوم گواہ ہوندہ ہے اساں بھی ماں نال گیا سے میرا لال تو گواہی دے علی اصغر بول نہیں سکتا مولانا حافظ تصدق صاحب میرے نال محرم پڑھ دے پہن سرگودے دے علاقے انہوں کل میں جملہ سنائی علی اصغر کوشش کی تھی زبان جدا نہیں ہوئی او پہ فرمیندے نے حسین انگلی نال جدا کی تھی پتہ نہیں کتنا پیاسا آئی انگلی نال جدا کر کے آدین ہون مانگ علی اصغر 9 لاکھ دے پاسے ویک کے آدے مسلمانوں میں نو پیاس کھا گئی جڑے بندے وین کر کے روندے پائے ہو میں کو ممبر دی قسم 4000 فوجیاں نے اپنی کمانوں تروڑی ہیں ایک بے دو دے کیا دن حیا کرو آگے اکبر کو برچھی ماری ہوئے متا آسمان ڈھائے پوے جلدی کرو پانی پلاؤ میں کو مولا دی قسم جڑا فوج چاہل چل مچ گئی ہے عمر ابن سعد ہرمل دے خیمے چاہ دے جلدی کر تیر دا پانی پیوا غیرت تالے جلدی نال اٹھائی تیر کمان چاہے نشانہ بڑھائے تیر زمین تے ڈٹھائے بیا تیر چاہے نشانہ بڑھائے تیر زمین تے ڈٹھائے عمر ابن سعد دے کیا بڑی آئی تیر کیوں نہیں چلے لا حقل مار کیا دے ظالمہ ساکو لالچ اندھا کر چھوڑے اتھے نہ کھڑو میرے قریبا جڑا میں تیر کمانی پاواں تے میں چھکنے وہاں میں چھوڑن دے ارادہ کران نہ تیر نو ویکھے نہ صغیر نو ویکھے کالی کنا دو ویکھے کوئی بی بی قرآن چاہی کڑی
جیڑی یادی اپنا تیری ویکھ میرا صغیری وے او میرا بولی نہ بولے نہ بچڑے جھل جھل مار شالا کھا جی بابا میں نوکر میں لکھوری اکھاں جڑے بندے وین کر کے روندے پے ہو ماتمی جی بسم اللہ میں نوکر جوانی نصیب ہوئی غیرت علیہ دے جلدی کر سورہ یاسین پڑھ کے مار کہ دے بغیرت لوگ ان پڑھ دے قرآن کو ان مریں دے قرآن کو ان اس بغیرت نے سورہ یاسین دی تلاوت کی ہے غیرت علیہ نشانہ بڑھایا ہے اگئی میں عرض کیتے جڑی کتاب جو میں پڑھ رہی ہوں لفظاً دزامنا کتاب اللہ لکھ دا امراؤ القیس دے پتر کوئی نین دو بیٹیاں ہیں دو بیٹیاں امراؤ القیس اپنی بیٹیاں نو تیر چلاون سکھائے علی اصغر دی اماں دی بابا میں نو تیر چلاون سکھیندہ ہی تیر چویندہ انجے زیہت پویندہ انجے سجزانو ٹکیندہ انجے چھیکے انج دے کے تیر ان چھڑیندہ بی بی آدھئے میں تیر چلے دی تاہم لیکن جنم بابا چلا ونجہا میں تنہائی جرو کے آدھئے میں دھیا میں کو بابا تیر چلاون کیوں سکھیں دے بی بی آدھے اس ویلے میری حیرانگی ود گئی جدہ میں کو بابے جہیز اچ تیر کمان دیتا ہے بی بی آدھے تیر کمان میں لے کے ٹرے بی بی آدھے 28 رجب کو تیر کمان میں چا کے ٹریاں بی بی آدھے 7ویں کو پانی بند تھے آئے 8ویں 9ویں 10ویں دی رات روندیاں گزریے بی بی آدھے میں کو اس ویلے تیر یاد ہے جدہ حرمل گوڑ سٹی ہے کل مار کیا دے لال ماں آندھی پئی تھوڑے جی آواز نے میں بھائی جڑے بندے وین کر کے روندے پے ہو آواز آندھی ہے میرا لال ماں میرے پاس ویکھیں بھائی غیرت آلیاں این نشانہ بڑھائے اے منظر کہیں ڈٹھائے حباج دی شہزادی اتھے یہ جتے آلی بی بی رو کیا دے بی بی لٹی گئی ہے اصغر دی اماں تیر پہ چلیں دی ہے غیرت آلیوں بی بی او بحلی ٹری ہے جلدی نال پہنچی ہے تیر دے وچ ہاتھ پایا ہے حقل مار کیا دی اصغر دی اماں تیر چلاوڑ تو پہلے دسا تو کہندی دی ہے آواز آندھی ہے امراؤ القیس دی دھیاں بی بی آدھی ہے میرو دیکھ میں کہندی دھیاں آواز آندھی ہے حیدر قرار دی دھیے بی بی آدھی ہے جے لڑنا ہویا میرے اکبر نو برچھی نہ لگے آواز آندھی ہے لڑنا ہویا میرے عباس دے بازو قلم نہ ہوئے نا جی بابا میں نوکار گریہ ٹھیک ہے گریہ ٹھیک ہو رہی ہے لیکن یہ گریہ مجلسان دے محرم دا نہیں محرم دا گریہ انج نہیں ہوندا جی میں ہومنا چاہی دے انہیں تیاری کر ماتمی ازاداراں رو کیا دے بی بی جڑا تیر میں پہ چلیں دیا یہ این واسطے نہیں چلیں دی پہ جو میرا پتر بچ جاوے بی بی آدھی کیوں پہ چلیں دی آواز آن دی بی بی جڑا تیر ہے میں جان دیا تیر دے انداز نو سمجھ دیا جڑا تیر پیا چل دے علی اصغر کو نہ لگ سی اے میرے سردار حسین کو لگ سی آواز آندھی اپنے پتر نو دعا کر اے بھی آغا نسیم صاحب دا جملے اللہ درجات بلند کرے ماں حقل مار کیا دے لال تیر چوکے شبیر کو لگ گیا میں ماں نہ بنسا او پہ فرمین دیا نیڈو تیر آئے ایڈو علی اصغر پیو دے ہتھاں تو اچھلائے تیر جھل کے پیو دے سینے نالا لگئے خیمہ دمو کر کیا دے اممہ راضی ہے اممہ تیرا سردار بچ گئے میری نے بجی جی بابا میں نوکر میں لکھواری اکھان جڑے بندے وین کر کے روندے پائے ہو ماتمی ازاداراں غیرت آلے تیر لگ گئے پتر تڑپ دا ودائے پیو دے دا ودائے میرے دیکھیں بھائی میں بات پیادا تیر لگ گئے پتر تڑپ دا ودائے پیو دے دا ودائے میں بات پیادا میں بھولیا نہیں ہتھاں دے ہوتے پتر تڑپ دا ودائے پیو دے دا ودائے جڑے بندے اجے تک نہیں رونے میں کو مولا دے پاک منبر دی قسمیں میں کو علم دی قسمیں ہتھاں تے پتر مر گیا ہے آواز آندھی ہے میرا اللہ ہون تے راضی ہے آواز آندھی ہے میرا اللہ
मेरी जी भवैजी। मेरे इमाम ने पुत्र को चाह के तुर पे। असगर दी अम्मा दी मौला इजाजत दो मैं बाहर लगी आवा। मेरा इमाम आदे बुरका पा बाहर चलिया। मैं वादा पिया करे ना तेन कोई ना वेक्सी। गैरत वाले बीबी करीब आई है। मेरा इमाम आदे असगर दी अम्मा तो पुत्र घेन ते मैं कबर बनावा। जदा कबर बनावन दा नाम है बीबी मिट्टी ते जण पई है। गल मार के रो रो कह दिए हे बानी आप ओ शरीयत दा नहीं जुरत जो मैं समझावा। नहीं पियो दफने दे पुत्रा को नहीं लाशा चेंदिया मावा। जी बाबा मैं नो कर मैं लखवरिया खा। जी बाबा मैं नो कर तेरे इथों है न निकले तो मैं हुसैन दा जाकिर क्यों हाँ। जेड़ा बंदा अज तक नहीं रुना हुण मेरे देखे शबीर में पुत्र तो रिठाए त्राए बारी आख्या हाय गरीबी। अली असगर दी अम्मा दी इवें अली अकबर को नहीं रोना जिवें मेरे पुत्र को पिया रोंदा है। रोवन दी वजह दसा सकदा है। मेरा इमाम आदे असगर दी अम्मा मैं वास्ते रोंदा इन्ना उस वेले तीर मारिया है जदा मैं को बोसा नहीं देवन दिता। ओ मेरा बोल जी आवाज आंदी है उस वेले मारिया ने जदा बोसा पिया। जी बाबा मैं नौकर में लखवरिया का इंतजार खत्म। हुण मेरे इमाम ने कबर बनाई है। कबर बना के मेरा इमाम आदे असगर दी अम्मा पुत्र दे मैं दफन करावा। पुत्र दे मैं दफन करा। हुण सर चाहते मेरे देखे मैं मुकामन दे करीब हाँ। झूला उस वेले आसी जद मैं आखसा ए कबार इस पासे असगर दी अम्मा है इस पासे करीम करबला है। जेड़े वेले आखसा वेले आसी ए कबार इस पासे असगर दी अम्मा इस पासे करबला दा गरीब। मेरा इमाम आदे पुत्र दे मैं दफन करा। बीबी पुत्र दिता इमाम ने कबर दे विच लिटाया है। पहला बुक भराए रेत दा जे बंदे दी निगाह मेरे पासे इमाम पैरों ते सटाए असगर दी अम्मा हटा छोड़ा है। मेरा इमाम आदे दफन न करा रो रो के आदिए पैर चुमन दे ओ मेरे बचड़े दिया नफीसत। जिंदा दिल आखे वो बंदा मातम कर रो क्या दिए पैर चुमन दे और मेरे बचड़े दिया नफीस तलिए। जी बाबा मैं नौकर में लखवारिया खा। मेरे इमाम ने बिया वो भराए जानू ते सटाए ई मेरे छटेंदे आए जद छाती तक पहुंचिए। भाईजान मेरे पास वेखे भाई मैं थोड़े नाल हाँ मैं थोड़े नाल हाँ। मेरे वेखो थोड़े पुत्र हैं मौला जिंदगियां करे अली असगर दा सदका। कदी पुत्र दे पैर चो कंडा कड़े आई। जी बाबा मैं नौकर में लखवरिया खा जद रेत छाती तक पहुंच गई है। हुण मेरे इमाम ने क्या कहता है इवें रेत चंदे मेरा इमाम रेत चाह के चेहरे तो घिरवेंदा वत हाथ हटा घिलदा वत चेहरे तो घिरवेंदा। मेरा इमाम मेरा दकी ते जो दफन करा आदन रेत गरम चेहरा नरम मैं को मिंबर दी कसम हुण मोंडे ते हाथ आवाज आंदी हट आई मैं तेरी मां बतूला। आवाज आंदी मैं दफनावा। हुण गिरिया है मुहर्रम वाला। जी बाबा मैं नौकर में लखवरिया खा गैरत वाले दफन हो गया। अली असगर दफन हो गया। मेरा इमाम आदे असगर दी अम्मा चलिए बीबी आदि एक मिनट रुको नो गैरत वाले गरीबे करबला खड़ो गए। बीबी में पुत्र दी कबर ते हाथ रखा है। कबर ते हाथ रख के रो रो के भैया दिए हार थम दी रात
کو چن بچڑا جد کروٹ میں بدلے سا تیرے سمن دی جاتے کئی واری وہ میرا بچڑا میں گل لے سا ای واسطے رو رو کیا دیا پیا تارا فجے لے آؤ جھولا بھائی جھولا تھے یاسی اگے جھولا لے آؤ ایک وین پڑا بابل ہوائی دا جھولا ہے منگو بھائی منگو جو منگنے منگو بابل ہوائی دا جھولا ہے اگے لے آؤ بھائی میں نو ہک وین کرن دیو بات سلام کر دے روائے تساں احترامن سارے کھڑے ہو گئے ہو بس بھائی ایک منٹ مولا دناتے گٹ آواز تھوڑی جے دے میں بھئی سبھی کرا لا ہون مولا دناتے میرا جملہ سمجھائے بھائی گریا ہوندہ پہ اگر تسی آنکھوں تے میں وین پڑا ورنہ میں انتظار مقادے وہاں پڑا وین جائیں بندے دی دید میرے پاسے ہے جوان پتر مرے ماں زیادہ وین کریں دیئے جدہ جھولیا لمر ونجے ماں ایک وین کر کے موک وین دیئے آدھیے جدہ میڈو دے دا ہمیں پتہ نہیں کیا منگدہ ہمیں جگنے آلیو مجلس دے واسطہ ہی میرو دیکھیں اللہ دے ناتے میرو دیکھیں اللہ دے ناتے دساؤ ایدہ کیڑا کسور ایدہ بچہ کوئی پاڑی مانگ سکتا کتنا پاڑی پیویا جہن دی ماں دی ای میڈا لال ماں دی ماتم اگر تساں حوصلہ کرو اکو بین پڑھ کے میں ممبر چھوڑیں دا پیا جس بندے دی دید میرے پاس ہے ماں پیو نے جو دفن کیتا ہے کیا مسلمان راہن دیتا ہے میں کو علماء دی قسم میں کو جھولے دی قسم پہلے نیزیاں نال گلیں دیر بات لاش تے ظلم کریں دیر پہلے نیزیاں نال گلیں دیر بات لاش تے ظلم کریں دیر رکھ لاش کو پیو دے سینے او ظالم ضربہ نیزیاں نال گلیں دے رہے وقت لاش تے ظلم آجا بلال اصغر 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 آجا
بلال اصغر آجا بلال اصغر آجا بلال اصغر آجا بلال اصغر آجا بلال اصغر آجا بلال اصغر آجا بلال